اور ہاں جی، تے میں کالج چوں گھر واپس آ گیا تے اور گنی جیہڑا نا اج اک نواں جیہڑا نا دوست مل گیا۔ اور تے امی جان نے اک سوت دا جیہڑا نا منہ سی لیا اس بالکل ہی۔ تے اور دوسری سوت دا امی جان جیہڑا نا منہ سی رہی۔ تے باقی جیہڑا نا گنی دی امی جیہڑا نا اوہ وی آ گئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہنستے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے ہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کردے ہو۔ اسے طرح جیہڑا ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب آواں گے۔ تے اور ماشاءاللہ ہن جیہڑی صبح ہو گئی ہے، سورج جیہڑا نا کافی سارا جیہڑا نا نکل آیا۔ تے باقی ماشاءاللہ اج ٹھنڈ جیہڑی نا کافی ساری جیہڑی نا پے رہی ہے۔ اور تے امی جان جیہڑا نا کل شام نوں تقریباً جیہڑا نا شہروں واپس گھر آئی ہے، سوتاں جیہڑے نے برات۔ اور باقی امی جان ہن جیہڑا نا فیر جا رہی اودھر جیہڑا نا مطلب کہ نینی ہوراں لے، نینی ہوراں لے امی جان۔ ہاں، انہاں کول سوانے، مینوں سیونیاں نہیں آندیاں۔ تے انہاں لے جاواں جو انہاں مینوں سی کے تاں دتیاں چا، تے چلو فیر انہاں دی منت یا کروں جی مینوں سی کے دے چھڈی۔ ہاں جی۔ پر آ کے تے ساریاں لا کے تے راتی میں آپس ہاں جی، مطلب کہ جیہڑے نے سوتاں سیوݨ دا مطلب کہ ول جیہڑے نے اوہ نینی نوں جیہڑے نے زیادہ ہوندا۔ ہاں جی۔ ہاں جی، مطلب کہ انہاں دا پیشہ ہوندا۔ ہاں، تے اوہ مینوں سیونیاں نہیں آندیاں، نہیں تے چلو جیہڑے اگاں دے منہ دین اوہ میں سی لیساں۔ ہاں جی۔ دوئیاں انہاں نوں بنا کے دیساں چا تے انہاں نوں نہ سدھیاں کر تے سہی تے اوہ مڑ آپاں نوں سی کے دیسن چا۔ یعنی اج اگر سی تے دتیاں نے جا تے منت کرساں، نہ سی تے دتیاں نے تے تاں وی۔ ہاں جی۔ بھرے پین بسترے جیہڑے وی آ سارے بھر کے تے رکھ سٹے نے اندر۔ ہاں جی۔ تے اور کالج جاون دی میں جیہڑا نا تیاری کر لئی، وردی جیہڑی نا پہن لئی، تے اور ناشتہ جیہڑا نا اوہ وی کر لیا۔ تے باقی ماشاءاللہ بسترے جیہڑے نے کل شام نوں جیہڑا نا برات آ گئی ہے امی جان۔ ماشاءاللہ کافی سارے امی جان تے بسترے ہن۔ ہاں جی۔ مڑ وی انہاں دی مہربانی ہے۔ انہاں آپاں دے چھڈی تے جا کے تے بھرا لینے۔ عبد الرحمان دی امی تے میں تے کوئی اتھوں ہور کسے نوں اک وار میں لائی دی ونگار کہ میں آکھیا میری منت مان لے تے ونگارا میرا۔ کل بہت میرے سر نوں پیڑ پریشانی انہاں بستریاں دی بن گئی۔ ہاں جی۔ تے اونوں شاباش اے، اوہ کل وگ گئی تے کل نہ بھری گئیاں تے ہن نہ انہاں دے منہ 2-4 دن امی جان انہاں لگ جانے، جنہاں نے منہ ہی سیونے نے تے وچوں جیہڑے نے سوئیاں جیہڑے نے مطلب کہ دھاگیاں نال جیہڑے نے سارے بسترے نوں سینا۔ سی کے تے انہاں نوں دیساں۔ ہاں جی۔ ہاں جی۔ تے امی جان میں فیر جن کالج چلنا، چنگا اللہ حافظ۔ اللہ دے سپرد دین پتر، تے مڑ آ کے کوئی کم دھندا دے بھرا نوں کرا لیں۔ اور ہاں جی، تے میں کالج چوں گھر واپس آ گیا تے اور گنی جیہڑا نا اج اک نواں جیہڑا نا دوست مل گیا تے اوہنوں جیہڑا نا رس پائی بیٹھا۔ گنی، ایہہ کدوں آیا ای؟ آیا؟ بڑا پیارا تیرا دوست ہے۔ ہاں گنی، دودھ پیوایا ای ایہنوں؟ دودھ پیوایا ای؟ رس کھوا اس، چمیاں نہ لاؤ، رس کھوا اس۔ گنی، ہیلو، رس کھوا۔ ماشاءاللہ، بڑا پیارا اس دوست گنی دا۔ رس کھوا اس۔ گنی، رس کھوا اس بلی نوں۔ رس کھوا اس۔ ایویں کھاؤں میں، کھاؤں میں، کھوا اس، کھوا اس۔ پہلے تے گنی جیہڑا نا کبوتراں دے جیہڑا نا پچھے بھجدا سی تے لیکن جیہڑا نا ہن اک نواں جیہڑا دوست گنی دا آ گیا۔ بلی جیہڑی نا اتھے گوانڈیاں نوں جیہڑی نا آئی ہے تے بس گنی نے جیہڑے نے گھر رکھ لئی۔ تے باقی امی جان جیہڑے نے اوپر سوتاں وغیرہ جیہڑے نا اوہ مطلب کہ سی رہی ہے، باقی جیہڑے نے دوسرے کوئی نہیں۔ میں آئے امی جان، تسی نینی ہوری۔ تے صبح اسی تینوں نے ہک ہک بسترا سی کے دیساں۔ ہاں جی۔ میں آکھیا ٹھنڈ زیادہ پوندی پئی ہے تے سانوں تہاڈا منت مان کے تے ہک ہک سی دیو، مینوں نہیں سی آندے۔ ہاں جی۔ میں اگوں نہ کہ دھوپ تے سٹ کے تے اگوں منہ سی رکھ۔ تے آ کے تے مڑ تینوں اسی صبح سی کے دیساں۔ ہاں جی۔ چلو میں مڑے تاں تھلے تے دھوپ لگدی نہیں۔ ہاں جی۔ تے مڑ میں آ تاں چھت تے سٹے نے، آئے پلے وچھار کے تے اتھے میں سٹ کے تے منہ سیندی پئی سی کے تے مڑ آئے سوٹیاں نال روح اکو جی کر کے تے رکھ کے تے مڑ۔ ہاں جی۔ صبح آ کے تے سوا لیساں۔ ایہہ ہالی تائیں آ رہندا پیا، ساری روح ہے پراں کر کے۔ ایہہ سوٹیاں نال کٹ کٹ کے کئی کٹ صحیح کرتا ہوں، ایک پاسے کر کے۔ عالیہ منہ سی لواں تے منہ سیتے موبائل نہ مک گئی، سوٹی نال سٹ مریندی اے تے ایڈی۔ ہاں جی، پہلے امی جان منہ سی لو تے اس توں بعد جیہڑی سوٹیاں نوں روں جیہڑی نکو جی کر لویا۔ او مڑ اکے کول تے میرے کول پتر ادھروں وی نہیں پھڈیندی تے نہ اس پاسوں پھڈیندی، کسے نوں آکھ کے نا اس پاسوں پھڈا کے نا۔ ہاں جی۔ ادھروں روں جیہڑی ہے، اے سوٹیاں نال کٹ کے ساتھ روں ہے وی کھانی، ایتھے وی کھانی۔ او سوٹیاں نال کٹ کے تے نکو جی کر کے نا۔ تے باقی دھاگے وغیرہ جیہڑے نا امی جان نے کل ہی جیہڑے نے شہروں لیاندے آ۔ ہاں جی، آ دھاگے لے آندے آ، مڑ پتر میں آکھیا جی اج آئے۔ ہاں جی۔ صبح موڑنا ہی نہیں نا۔ تے دھاگے میں آکھیا لئی جانے آں۔ تے سوئیاں وی امی جان نے لیاندیاں نے؟ ہاں جی، آ سوئیاں وی لے آندیاں، مڑ بسترے کافی سارے آن۔ تے اے مشین ہوندی نا، مشین تے تے چلو شئی سی لوے آ۔ ہاں جی۔ مشین تے پتر ہے ہی نہیں، تے چلو مڑ آپے میں سوئی تے کھیائی سکھیائی نال سی لینے۔ مشین ہوندی تاں تھوڑی جی روں اس طرح دی نا پچھاں کر لیا۔ ہاں جی۔ تے آ مشین تے اس طرح دا شئی نا، اے کر کے بمبل سی لوے آ۔ او زیادہ سوکھے سیپ جاوے نا۔ اس طرح اے تے تھوڑا جیہا اوکھیائی نال سیپنا۔ چلو آپے مڑ سینے تاں ہے نہیں، مجبوری نال سینے۔ تے باقی ماشاءاللہ امی جان شئی نے تھاپیاں جیہڑیاں کافی ساریاں جیہڑیاں کٹھیاں کر لیاں اس۔ ہاں جی، بالن تے مڑ ہے نہیں۔ ہاں جی۔ ہن جیہڑیاں امی جان وچوں جیہڑیاں تھوڑیاں بہتیاں سنیاں پیاں تے سک جاندیاں نے تے فیر تاں بندہ جیہڑا نا بالاں دے قابل آن تے، لیکن ہن جیہڑی دھپ ہی جیہڑی نہیں نکلدی پئی آن۔ کل اوندی پھپھو پئی آہندی آ، آپاں دے اگواڑ جاندی، او آہندی آ، کوئی تھوڑا جیہا نا ساڈے لئی چا کے تے تھپ لیا کرو۔ ہاں جی۔ بالن نہیں تے کوئی تھوڑا جیہا ایڈوں چا لیندے، او کچھ اوڈوں چا لیندی ہے، کچھ اپنی گاں دا ہو جاندا۔ ہاں جی۔ تے کوئی دادی تیری آکھیا بھئی توں ساڈے لئی چا کے تے بنا۔ ہاں جی، بس 2-4 دن جیہڑے تھپینیاں نے، پچھے تے جیہڑی سردی زیادہ ہوون لگ جانی تے فیر سکنیاں ہی نہیں ہن۔ لکڑی توں تاں بہت آپاں اوکھے آں، بہت گھنے اوکھے آں، پر ہن کی کریے؟ اور تے محمد عثمان ہن جیہڑا چپس تل رہیا۔ محمد عثمان ہن نہیں تل رہیا؟ ہاں جی۔ پہلے کیوں نہیں تلی جاندے؟ پہلے مڑ ٹائم نہیں۔ ٹائم کوئی نہیں آ۔ باقی سموسے کوئی نہیں اج تلے؟ ہاں جی، اج کوئی نہیں تلے۔ صرف چپس ہی۔ تے باقی بچیاں نوں جیہڑے سکولوں چھٹی ہو گئی تے اوہ جیہڑے نا آ گئے نے، کوئی چپس وغیرہ جیہڑے لوین گے۔ پکوڑے ہی اج نہیں بنائے، نہ سموسے۔ اج او مینوں ول انہاں دا آوندا کوئی نہیں، صدی نوں آوندا ول۔ تے صدی کوئی نہیں؟ کوئی نہیں۔ تے صدی جیہڑا نا دکان تے کوئی نہیں ہوندا، ابو جیہڑا بیٹھا تے باقی محمد عثمان جیہڑا چپس تل رہیا۔ سموسے بناون دے جیہڑا محمد عثمان نوں ول نہیں آوندا، چپس جیہڑے نے او بنا لئے اس۔ تے باقی دوسرا مسالہ جیہڑا نیچے پیا تے باقی جیہڑے چپس تل تے اُتے جیہڑے رکھ دتے اس۔ نواں مسالہ محمد عثمان وچ پا دے۔ آرام نال سڑسیں وی۔ محمد عثمان، ول سکھ لا، تینوں جیہڑے نے اس طرح جیہڑے دکان اک بنا دینے، ٹھیک ہے؟ ول آیا کوئی تھوڑا بہتا؟ کوئی نہیں آ گیا؟ کوئی نہیں، تے نویکلی دکان بنا دیواں گے۔ اور تے امی جان نے اک سوت دا جیہڑا نا منہ سی لیا اس بالکل ہی۔ تے اور دوسری سوت دا امی جان جیہڑا نا منہ سی رہی، تے باقی جیہڑا نا گنی دی امی جیہڑا نا او وی آ گئی ہے، امی جان دی جیہڑا نا مدد کرن تے نال جیہڑی شینی بیٹھی تے گنی جیہڑا نا اُتے جیہڑا کھیڈ رہیا۔ اینوں جیہڑا نا اُتے چھت تے لیاندا، کیونکہ نیچے جیہڑا نا روون لگ جاندا، اینوں جیہڑا نکسا جے پا جاندی، تاں دی وجہ نال جیہڑا نا اُتے لیاندا۔ تے ہن جیہڑے نک دے اُتے جیہڑا نا چھٹ گیا سو ڈبہ جیہا۔ کی ہو گیا؟ کی ہویا؟ چپ کر جا۔ بس اینوں ماری گئے، اینوں ماری گئے، ایس ماریا تینوں۔ اے لا، لا، چنگا کٹی جا، ٹھیک ہو گیا۔ ہور کٹنا ای اینوں؟ آئی لا، آئی لا، سوٹی چا لے، تینوں مار، تینوں ماردا۔ اتوں مارو س اینوں۔ نہ، اینوں ماریا ای سو اگے۔ چھک توں مار اینوں ہن۔ مارو س۔ تے تے باقی ماشاءاللہ اج جیہڑا نا ایہہ سوتاں دا تے کم جیہڑا نا کمپلیٹ ہو جانا امی جان۔ ایہہ پتر کچھ آ جیہڑیاں منہ سیپ گئے، انہاں نوں سی لیساں، ایہہ بڑیاں اوکھیاں سیپدیاں نیں پتر، اس پر جے کوئی آیا تاں اوسے ویلے سیپنیاں۔ ہاں جی۔ تے میں آ ساریاں دے منہ سی کے تے رکھ لینی آں تے سوتے نال روں شوں اکو جی کر کے رکھ لینی آں۔ تے صبح جیہڑیاں سیپ گئیاں، سیپ گئیاں، جیہڑیاں رہ گئیاں، آپاں مڑ سوا لیساں۔ تے باقی صبح جے اگر نینی ہوراں نال امی جان وگ گیا تے فیر جے اوہ وی آ جاسن تے نال جے مدد کافی ساری ہو جاسی۔ ہاں جی، اج وی گئی آ تے پتر نہیں آئیاں، صبح مڑ جاساں، جے اللہ کیتا تے جے آ گئیاں تاں ٹھیک ہے۔ او جیہڑیاں سیپ گئیاں، جیہڑیاں رہ گئیاں، آپاں مڑ سوا لیساں۔ ہاں جی، تے گنی جیہڑا نا کھیڈ رہیا۔ ایہہ گنی ڈھول بنایا۔ ہاں جی، اگے ڈھول اینوں ماریا گنی نوں، تے اتوں مڑ مارن لگ گیا۔ ہاں جی، تاں دی وجہ جیہڑا نا اتوں چک تے جیہڑا ڈھول بنائی کھلا۔ تے باقی ہن جیہڑا دن ہی جیہڑا تھوڑا کی کھلا ہویا تے اور اج دا ولاگ اسی ایتھے ختم کرنا ہے۔ اللہ حافظ ساریاں۔